ایہہ صبح the time وا، میں رکھ دتا اے، ہن بنانے آں۔ کی کرا رہے؟ روٹیاں چھوٹیاں چھوٹیاں ٹکیاں۔ قہوہ پا تا۔ طبیعت صحیح نہیں ہے جسم چ۔ السلام علیکم میرے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو میری آج کی صبح، آج کے ولاگ کا کرتے آغاز۔ رہیے گا بہن بھائیو ہمارے ساتھ ساتھ، جو بھی گھر کا کام ہوگا، گھر کی روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ تو جی بنانے آں فیر ناشتہ صبح دا۔ میں رکھ دتا اے، ہن بنانے آں جی چاہ، صبح دا ناشتہ۔ ستا ہویا، اوہناں نوں اٹھانے آں۔ اور ادھر اقرا، اقرا اٹھ گئی اے؟ ہاں جی۔ چلو فیر اٹھ جاؤ پت، کھڑے ہو جاؤ۔ منیب، منیب ایہہ ستا اے۔ کھلیاں سیویاں لیاندیاں، پیکٹ آلیاں نا اوہ کھلیاں زیادہ ای لیائی دیاں، پیکٹ آلے گھٹ ای لیائی دیاں۔ ایہہ ذرا کو ایہناں نوں توڑ لاں گے، چھوٹے چھوٹے کر لاں گے۔ قہوہ بن چلا اے۔ رومال چ پا لئیے۔ ہو گئیاں جی چھوٹی چھوٹی۔ اج جمعہ اے ماشاءاللہ، مولوی تلاوت کردا پیا اے۔ سب بھین بھائیاں نوں جمعے دی بہت بہت مبارک۔ قہوہ میں پون لیا اے تے ایہہ ہن میں پان لگی آں جی گھیو تھوڑا جیہا۔ میں کہیا سیویاں نوں بھن لواں گے۔ بسم اللہ۔ سیویاں ذرا کو بھن لئیے نا، ذائقہ صحیح بن جاندا ایہناں دا۔ تھوڑی جیہی بھن لواں گے نا، ذرا لال لال ای ہو جان گیاں۔ ذائقہ وی صحیح بندا اے۔ ایہہ جی سیویاں بھج گئیاں نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قہوہ پا تا، تھوڑا جیہا پک جائے گا نا، فیر ایہدے چ پاواں گے دودھ۔ جدوں سیویاں وی ذرا پک جان گیاں نا۔ جی ہن میں چینی پا رہی آں۔ بسم اللہ۔ میں کہیا چینی پا لاں، تھوڑی دیر بعد پانے آں دودھ۔ صبح the time, صبح دے نظارے ماشاءاللہ۔ بدل دیکھو کنے سوہنے سوہنے لگدے پئے، نیلا نیلا آسمان اے۔ ایہہ جی دودھ، ہن میں دودھ پان لگی آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ ہو گئی ساڈی ہن چاہ ماشاءاللہ تیار آلی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آئیں پیارے بہن بھائیو، جس جس نے کرنا ہے ناشتہ، ہمارے ساتھ آ کے ناشتہ کر لے۔ تے میں ہن جھاڑو اکٹھی کر دیواں تے فیر ماشاءاللہ دل لگا ہویا اے۔ ایہدے نال ایہہ وی ہوا نہیں آندی، سردی گھٹ ہوندی اے۔ ایتھے بنھ دینے نیں۔ دھون لگی کپڑے، اک سوٹ دھو لیا اے تے لائٹ ہو گئی اے جی بند۔ ایہہ ہن پئے نیں، لائٹ آندی اے فیر دھونے آں۔ مہمان آئے نیں ندیم دا پتہ لین واسطے۔ میں چاہ بناواں، سردی اے۔ چاہ تیار۔ ہاں جی، کیویں طبیعت تہاڈی، ٹھیک اے ہن؟ طبیعت صحیح نہیں ہے، جسم چ بہت درد ہے۔ اچھا۔ اوہناں نے ماریا ایویں جیویں ثواب دا کم نہیں ہوندا۔ ہیں؟ ریجھاں ای لاہ چھڈیاں۔ تے ہن درد وا تے ہن آہستہ آہستہ جائے گی نا، یکدم۔ ساری رات نیند نہیں آئی، نیند آندی اے 10-15 منٹ بعد فیر درد ہوندی، فیر اٹھ جانا میں۔ اچھا، کی کھانا سی؟ چاہ نال دسیا ای نہیں۔ نہیں، کوئی چیز نہیں کھانی، صرف چاہ ای پینی اے۔ اوہ توں بنا دتی اے، تیری مہربانی۔ مہربانی۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال ہے؟ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ بھائی ہونی آئے سی نا پتہ لین، اوہناں نے چاہ بنائی، تہاڈے نال ای بنا لئی۔ میں کہیا چلو وی دوائی تے کھانی اے نا تسیں۔ ہاں، جس دن دا حادثہ ہویا، آہو جاہی تے لگی اے نا، کوئی آ رہیا، کوئی جا رہیا پتہ لین، لیکن اسیں اوہناں نوں ویڈیو چ نہیں نا لے سکدے۔ ہاں بس، نہیں نا، فیر کئی بندے آندے، کئی نہیں آندے فیر۔ باقی ایہناں دی محبت اے، پیار آ، آندے بھائی پتہ لین واسطے۔ ہاں جی۔ دعاواں دیندے نیں، ساڈے واسطے ای 1.25 لکھ۔ ہاں جی۔ چلو فیر پیو۔ ہاں جی، تو لائٹ آ گئی اے تے میں کہیا ہن میں جلدی جلدی دھو لواں، لائٹ پانی والا کم کر لواں، پہلے دھوواں کپڑے، فیر بعد چ دیکھدے جیہڑا کم کرنا اے۔ میں کہیا تسیں اپنی دوائی تے لوو۔ تے جی ہن آ گئے گھر دوائی لے کے، ایہناں دے نال ای چل گئے، کہندا چل میں ہولی ہولی تر کے جانا واں، وی اندر بیٹھے ہوئے 3-4 دن ہو گئے نیں۔ چلو میں کہیا فیر آ جاؤ، کہ تہاڈے کول جایا جاندا تے فیر آرام آرام نال چل گئے اسیں دوائی لین۔ گھر بہہ کے بندہ پریشان ہوندا، اوہ سوچدا، اوہ سوچدا۔ ہاں جی۔ منٹ بعد فیر فون کھڑکائی جاندے آ، فون کر کے فیر تنگ۔ اینی پریشان آں بئی چھوٹے چھوٹے بچے، میں کی کروں گی؟ اگر نہیں باز آن گے، فیر ظاہر ہے سانوں فیر دوسرا طریقہ استعمال کر، جو ہوئے گا فیر ایہہ وی بھگت لینے۔ ہاں ٹھیک اے، جدوں تنگ کردے فیر اسی اپنا بچاؤ تے کرنا اے۔ اللہ تعالیٰ صحت تندرستی دے دے گا، کوئی مسئلہ نہیں اے، تسی پریشان نہ ہووو۔ کہیا بئی پرچہ کرا دینے آں، ایتھے دوائی لیاؤن دے پیسے نہیں ہیگے۔ ایڈیاں ایڈیاں مہنگیاں دوائیاں وا۔ کل وی اک دن دی وی لے آئے تے اج وی اک دن دی لے آئے۔ ہن اگے وی نہیں ہے تے ہن پرچہ کتھے کرانا اوہناں تے؟ چھڈو پرے، جو ہو گیا ہو گیا۔ پر لیکن ایہہ آ، اوہناں نوں شرم ہونی چاہیدی، نکے نکے بچے، اگے پتہ نہیں کیویں اسی اپنا گھر چلا رہے سی تے ہن گھر کیویں چلان گے، کیویں کرن گے۔ تھوڑا بہتا کردا سا، اوہ وی بہہ گیا۔ میں جیہڑا ماڑا چنگا لیاؤندی، میرے نال کنا گزارا ہونا اے؟ باقی اللہ وارث آ، اوہناں نوں آنی چاہیدی اے نا۔ ہن ایہہ 2 مہینیاں چ اسی دو تن مکان بدل لئے، سانوں کوئی صحیح مکان ملدا ای نہیں۔ صحیح اے، جو ہے سی 2 روپے ٹھیک اے نا۔ اوہ بھین بھراواں دے تعاون نال، جیویں کسے نے تعاون کیتا ساڈے نال، اسی کرایہ بل بھر کے تے ایدھر آ گئے، ایدھروں اودھر آ گئے۔ ٹھیک اے، اوویں دا روزگار وی نہیں ہے۔ اوہ وی چلو تھوڑا بہتا کر لینا سی۔ باقی اوہ نہیں باز آ رہے، فیر کسے نوں کہہ کہوا کے، کوئی سیانا بندہ پا کے فیر اوہنوں کہندے بھئی سمجھاؤ۔ ساڈا تاں کوئی سیانا وی نہیں ہے جیہڑا جا کے اوہنوں سمجھاوے۔ جیہڑی گل بات اوہنوں کہہ بہہ کے کر لے، توں کیوں سانوں پریشان کرنا؟ ساڈے نہ کوئی اگے نہ کوئی پچھے۔ تگڑا ہو گیا، اپنے گھر ہوگا، سانوں کوئی کسے نوں کھان نوں نہیں دیندا، لیکن سانوں پریشان تے نہ کرن۔ ایہہ ہمیشہ نا ماڑے بندے تے ظلم ہوندا آیا تے ماڑے تے ہوندا ای رہنا۔ آہ جیہڑی اک دن دی ہے وا، چل ایہہ تاں ہن تسی کھاؤ نا۔ ہن میں کراں کمرے دی صفائی، بسترے اکٹھے کراں، سائیڈ لا دینے آں۔ ایہہ جی اقرا دا بسترا۔ ندیم ذرا سو گئے نیں میڈیسن کھا کے۔ چلو میں کہیا تسی گھڑی آرام کر لو، کیونکہ اوہ پیدل گئے نا دوائی لین، تے اوہ کمر چ درد ہون لگ گئی، کیونکہ چوٹاں جو لگیاں نیں، نیل پئے ہوئے کمر چ۔ تے میں کہیا چلو تسی آرام۔ اللہ دا شکر آ کہ ایدھر گیس the tension نہیں ہے، لکڑاں نہیں بالنیاں پیندیاں۔ گیس تے ان ٹائم آ جاندا، صبح، دوپہر، شام۔ میں کہیا جھاڑو لا لواں جی، میں کپڑے سکنے پا داں، دھو کے رکھے ہوئے سی۔ میں کچھ دیوار تے پا دینی آں، کچھ تار تے پا دتے سی، ایہہ وی سک جان گے۔ ایہہ اللہ دا شکر اے دھپ ہیگی۔ کی ہویا برتن؟ ہاں جی، میں کہیا ہن برتن رہ گئے سی دھون والے۔ تو جی ایہہ بنائی اے جی چائے۔ بچے کھیڈدے سی، چھوٹے چھوٹے برتن رہ گئے۔ کہندے مما سانوں چائے بنا گلاسیاں چ پا دے۔ ایہہ بنائیاں جی اقرا نے روٹیاں چھوٹیاں چھوٹیاں ٹکیاں۔ آپے ای آٹا گنھیا تے آپے ای اوہنے بنائیاں۔ بچے خوش، اسی وی خوش۔ میں بہہ گئی، میں کہیا دھپ سیکدے آں، دھپ وی چلی گئی تے چھاں آ گئی۔ پکانا جی، چاول پکانے آ۔ مما جی، میں کہہ رہا ہوں دال پکا لیتے ہیں۔ دال پکا لئیے۔ کل تے دال نہیں کھادی، ہوٹل توں منگوائی سی۔ جس دن ایہہ سالن گھر تے بنایا ای نہیں، ہوٹل توں منگوا لیا، روٹی گھر بنا لئی دی سی۔ سالن تے بنایا ای نہیں اسی، کہندے، میں کہیا گھر ای سالن بنانے آں۔ بچے کہہ رہے جی چاول بنا لو، ایہناں دے چاول دینے نہیں گے، چاول منع اے ایہنوں۔ چلو فیر دیکھدے آں کی بنانا اے۔